اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئی اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئی اپنی جگہ دی اٹھ کے آکے سیدہ زہرا نو سینے نال لگایا متھا جم کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا علی دی برات مدینہ طیبہ دی گلی دے اندر جا رہی مولا علی دولہ بن گئے سیدہ دلہن بن گئیاں نوجوانوں برات مدینہ دی گلی چ جا رہی ابو بکر براتی عمر براتی عثمان براتی بلال براتی طلحہ براتی زبیر براتی حضرت ابو ہریرہ براتی نہیں ایک کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے برات پھگڑے باندھی نہیں جا رہی نبی تے درود پڑھ دی جا رہی برات میں رجا حال چ نہیں گئی مسجد نبی دے اندر گئی نوجوانوں نکاح پڑھان والا مسجد دا امام نہیں نبیاں دا امام ہے پتہ لگیا جدو دولہ انج دایا بے دلہن انج دیا بے براتی انج دیون نکاح خان انج دایا بے اولادا حسن حسین جم دیا انشاءاللہ اسے ہی سورہ مبارکہ تے گفتگو کرنی ہے نوجوان کہہ رہے ہیں کہ آج سانو حضور سید کائنات راحت قلب مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادی کونین مخدومہ کائنات مخدومہ امت حضرت سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عاصمہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہ ورضی اللہ تعالی عنہ آپ دا ذکر خیر سناؤ تو میں انشاءاللہ سیدہ کائنات دی سیرت دے چند گوشے آپ احباب دے گوش گزار کرنے اللہ نے قرآن مجید دی سورۃ الکوثر نازل فرمائی ہن پڑھیے قرآن بھائی میں نو لگے کہ میں بابا 9 لکھ ہزاری دے جڑا نہ شہر چ بیٹھا بھائی اپنا تے نال دے دا ہاتھ جو کہ نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے نہیں بھائی انہیں نہ میرا گزارا نہیں ہونا میں تیسری تقریر کرن لگا شام تو لے کے ہون تک تو شکیل خان قادری صاحب نے میں نو کال کی تھی کہ ضرور شاہ کوٹ ہونا ہے کہ بھائی شاہ کوٹ ہونا ویسے بھی میرے واسطے بڑی خوش بختی ہے کہ اتنے بڑے بابے دا شہر ہے تو اللہ دے ولی کامل دے شہر تے بستی ہے وہ بغداد ایک کوٹھی پہ وک دی سی تے پوچھن والے پوچھے دا ملک کتنا ہے بولی کتنی لگی آکھیا 1 لکھ دینار تے بغداد دے دوسرے محلے کا ککھاں دی کھلی پہ وکے پوچھا او دا ملک کتنا ہے آکھیا 2 لکھ دینار پوچھن والے پوچھا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے گوانڈ چنگا ہوئے بندے دا مل ود جاندا ہے تے تسی لہذا ہون میں نو لگے کہ میں بابا 9 لکھ ہزاری دے دیسے چ بیٹھا انہی اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی جگا کے ہلا کے تے اچھا جو بولو سبحان اللہ ایج والے ہو تو انہوں اس واسطے اچھا بٹھایا سی کہ تسی اچھی سبحان اللہ کھو گے بھائی میں نو لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکریں چ بیٹھا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آؤ ہے ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کام تے رکھیا جے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آکھی راتی کملی والے دا میلاد سی تے میں سبحان اللہ کہتا رہا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا اِنَّا أعطيناك الكوثر
پروردگار نے فرمایا کملی والے روئی نہ عرض کی دیا لگا پھر میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد او دا ذکر جاری نہیں رہے گا اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترا والے دے ذکر بھی نہ ٹرن دیواں کہ میں چاہاں بغیر پترا تو ذکر ٹور لواں عرض کی دیا اللہ میرے ذکر کون کرے گا فرمایا انا اعطیناک الکوثر فرمایا کملی والی آؤ جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا اللہ نے فرمایا کہ گلی گلی تیرے میلاد نہ کرا دے وہاں منو محمد رب کون آکھے گا عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری ہوئے گی عرض کی دیا اللہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے میرا پتری کوئی نہیں اللہ نے رجا فرمایا کملی والے آؤ کہ میں نہ چاہاں پترہ والے دیا نسلہ نہ ٹرن دیواؤ کہ میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی دیا اللہ میرے نسل کی میں جاری ہوئے گی فرمایا انا اعطیناک الکوثر فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے صلب جے رکھ دیتی ہے سونیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر چ سید ہونگے ہر ملک چ سید ہونگے قیامت تک سیدن میں کہ زمانہ کبے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی سید اولاد علی دی نے پر آل نبی دی نے تو میری ملت نوجوانوں اللہ فرمائے سونیا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گی کافر نے تیسرا مہینہ ماریا محمد ابتر ہو گئے اللہ تیسرے مہینے دا جواب دے کے فرمایا ان شانیک هو الابتر فرمایا سونیا یہ قیامت تک تیرے دشمنوں نے اوترا کر کے نہ مارا تے محمد دا رب کون آکھے گا فرمایا اب تر تیرے دشمن ہی جامن گے محبوبہ اللہ نے 3 آیات سارے جواب دے دیتے گرامی قدر حضرات پڑھے لکھے نوجوان بیٹھے ہو نسلہ پترہ تو جاری ہوں دیا نے گھر وچ 5 بیٹیاں بھی ہونا تے لوگ پھر بھی آکے کہندے نے آسی صاحب پیر صاحب حضرت جی دعا کرو رب پتر دے وے بھئی بیٹی بھی تے اپنا خون ہے نا پھر پتر کیوں مانگ دینے کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نے بیٹے دی اولاد نسل ہوں دیئے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی کیونکہ پترے نسل ہوں دینے دوترے اپنے باپ دی نسل ہوں دینے تو اس واسطے دنیا رب کو پتر مانگ دیئے پر آج جڑے امام حسن تے حسین نے اتے نبی دے دوترے نے دوترے تے نسل ہوں دے نہیں پھر اسی سیدانو نسل رسول کیوں کہنے ہیں اسی امام علی مقام تے حضرت امام حسن حسین رضی اللہ تعالی عنہ مانو اسی سیدانو کیوں نسل رسول آل رسول کیوں کہنے ہیں اتے نبی دے دوترے نے اتے نبی دی بیٹی دی اولاد نے بیٹی دی اولاد تے نسل ہوندی نہیں تو ویسے تے انا آتینا کل کوثر بھی میری دلیل ہے ویسے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میرا دل کرتا میں تانوں قرآن کی 2 لطف والی آیتاں سناواں اچھا بولو میرا دل کرتا میں تانوں مدینے لے کے جاؤں ہاتھ چکو بھائی ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ ہو سکتا ہے کسی نے خیال آوے آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروا رہے میں ممبر رسول تے بیٹھا یقین کرے جے تواڈے ہاتھ کھڑا کرن چ میرا کوئی فائدہ نہیں مگر میں اس واسطے کھڑے کروا رہا سورہ یاسین وچ اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو اللہ قیامت نو ہاتھ نو پوچھے کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی جدو تیرے محبوب دا نام آندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشش دا وسیلہ بنا کے بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا فرمایا اسا داؤد نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا موسیٰ تے ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا با زکریا
زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین. اللہ نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا. عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے. عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں، آدم سارے دے پاپا دادا لگ دینے، عیسیٰ دے تے نانا لگ دینے. اللہ نے فرمایا سارے نبی باپ علیہ آدم دی نسل نے، عیسیٰ ماں مریم علیہ آدم دی نسل ہے. شاہ کوٹ رہنا والو قرب و جبار دے آنے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نام آدم دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا. مریم دا عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے، زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا. تو آج میں اس بیٹی دا ذکر کرن لگا جڑی کائنات دی واحد بیٹی ہے جدے وچوں باپ دی نسل ٹری ہے. سارے اندیاں نسلاں پتراں تو ٹر دیاں، کملی والے دی نسل رب نے بیٹی تو ٹری. تو اس واسطے اسی سیدہ نو آل رسول کہنے ہیں، اس واسطے ذریت رسول کہنے ہیں. میرا دل کردہ میں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو لو نہ کروا کے دیواں. تھوڑا جا حوالہ بولو، بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جائے. میں نے 25 سال ہو گئے نے خطابت کر دیا تے بس 2026 آن والا تے سمجھو 26 سال ہی ہو گئے. تے انہا 25 سالنا چھ میں دنیا دیکھ نکر تو لے کہ دوسرا ساری دنیا امریکہ یورپ یوکے جب ساری دنیا پھیری. پر میں یہ سمجھیا 25 سالنا چھ کہ کئی بیلی گھروں صلاح کر کے اندھنے کہ مولوی ٹیل لالے میں نہیں بولنا. یقین کرو جڑے صلاح کر کے اندھنے انہوں نے میں بھی نہیں جو بلا سکیا. جڑے بغیر صلاح دیا یو کو بولو سبحان اللہ. تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی اے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی اے نام لیاں بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی. میاں صاحب فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے. انج لگدا ہے جویں میاں محمد بخش کہنا چاہندے نے کہ مصلی تے بیٹھ کے اللہ اللہ کیتے بھی بندہ پاک ہو جاندا ہے، علی علی کیتے بھی بندہ پاک ہو جاندا ہے. کیونکہ نام لیاں لکھ پاپ نہیں رہندے، انہاں دا تے نام لے کے بندہ پاک ہو جاندا ہے. آؤ اس ہستی دی بارگاہ چلیے. وصل آ رہی چین کر لو. زندہ باد. اما خدیجۃ الکبریٰ فرما دیا جدو فاطمہ میرے شکم میں چاہی تے 9 مہینے میں نے اپنے وجود جو مشک تے امبر دیاں خوشبو آن دیا رہیاں. تائیاں جدو سیدہ زہرہ پاک دنیا تے آئیاں تے نبی کریم نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفانو سنگنا. کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سنگ دے ہو. حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے، زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دے نے. فرمایا میں فاطمہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبو آن دی ہے. او جدے وچو کملی والے نو جنت دی خوشبو آوے. نوجوانوں علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اعتبار تے اتفاق ہے کہ
اس ویلے نبی پاک دی جڑی قبر انور دی جگہ نا جتھے اس ویلے میرے نبی پاک لیٹے نے او جڑا زمین دا ٹکڑا اس ویلے حضور دے جسم دے نال ماسے نا اس زمین دا ٹکڑا اللہ دی جنت تو بھی افضل ہے تے خدا دے عرش تو بھی افضل ہے. میں دوبارہ جملہ بولن لگا جڑا زمین دا ٹکڑا اس ویلے نبی کریم دے وجود دے نال مس ہو رہے اس زمین دا ٹکڑا عرش تے جنت نال بھی افضل ہے. تے میں زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں. جنہوں میرے آقا فرماون الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے. ایک دن ایک بابا آیا میری نبی دی بارگاہ تے آ کے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کو تحفہ عطا کرو. نبی کریم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ. بابا ٹہنی لے کے آیا فرمایا کہ شیشی لے کے آ. بابا شیشی لے کے آیا. نبی کریم نے اس ٹہنی دے نال اپنے بازو مبارک تے پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا تحفہ لے جا. اج بیٹی جدو دلہن بن جائے انہوں عطر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے بھی. حدیث پاک وچ آندا بابے دی بیٹی دلہن بن گئی نے نبی کریم دا پسینہ لگایا. خدا داماد دلہا بن کے آیا نبی کریم دا پسینہ لگا دیتا. حدیث پاک جے آندا ہے انہاں دے دلہا تے دلہن جو نبی دی خوشبو نہیں آندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچ میں محمد دی خوشبو آندی. پر شاہکوٹ والے گل ایتھے بھی نہیں مکی. حضرت امام ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ فرماتے نے آپ فرماتے نے کہ او بابا ہے جڑا نبی پاک تو 850 سال بعد پیدا ہوئے. آپ فرماتے نے میں مدینہ طیبہ گیا نبی پاک دے مدینہ چ میں وڈیری عمر چ گیا نبی پاک تو 900 سال بعد. آپ ارشاد فرماتے نے میں مدینہ دی گلیاں چو سو دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی سی. پر گل ایتھے بھی نہیں مکی. جٹ صاحب میں پچھلے سال نہ انگلینڈ گیا تو اوتھے میں ایک حدیث بیان کی تھی. پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب بیٹھے سن جدو کھانا کھان لگے تو میں نے کہہ لگے آسی صاحب جڑی تسا گل سنائی ہے کہ 900 سال تک اس نسل چو خوشبو آئی. کہنے لگے آسی صاحب میں پچھلے سال ترکی گیا میں نے پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی وسدے نے میں انہاں نوں ملیا تو انہاں چو اجے بھی کملی والے دی خوشبو آندی ہے. او شاہ کوٹ والیو جنوں قطرہ میرے نبی پسینے دا بھیج دیون 1500 سال تک دی نسل چ محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہووے او دے چ میرے نبی دیاں کنیاں کو خوشبو آوندیاں ہونگیاں او جڑی ٹکڑا ہی مصطفیٰ دا ہووے. میرا دل کردا میں تانوں سائیں سردار دے دربار تے لے چلا. فیصل آباد دا عاشق رسول شاعر اہل بیت رسول شاعر اہل سنت انہیں جد رسول اللہ دی دیدیاں عظمتاں ویکھیاں نا تے سائیں سردار پکار کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داواں سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران تے سالار فاطمہ اور بلیاں دی بوسا گاویں جو کھٹ پتول دی ان نبیاں تے تاجدار دی غمخار فاطمہ اور سردار جو بھی منگے نہیں درے
ماں تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا دنیا تیری شانہ نے لوگی کعبے دا طواف کر دینے میرا دل کرتا ہے میں تیری قبر دا طواف کریا علامہ اقبال نے فرمایا سیدہ جے کدے تیرے بابل نے منع نہ کیتا ہوندا تے لوکی کعبے دا طواف کر دے میں تیری قبر دا طواف کرنا سی ایسی عظمت ایسی شان اور نوجوانوں جنہوں پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنے والے ابو محمد ہوئے اس بیٹی دی کیا تربیت ہوئی ہوئے گی میں دیکھیا بیٹیاں بیٹھیاں نے میرا دل کردہ حضرت میں بیٹیاں نو نا رسول اللہ دی تھی دا کوئی تحفہ دے کے جاؤں محلے چ شادی آگی قریش دے خاندان تھوڑا والیوم کر بیٹھا قریش دے خاندان چ شادی آگی تے عورتاں اماں خدیجہ کو لا کے کہہ لگیاں صبح ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئیو شادی دا کارڈ آوے نا تو انہوں پتہ بڑے انہوں چاہ تھوڑے ہوندے نے بچے انہوں چاہ بڑے ہوندے نے شادی دا دینا ہے تو سید زہرا پاک دا بچپن ماں دی گودی چ بیٹھ گئیاں تے عرض کی تھی امی اساں شادی تے نہیں جانا اماں خدیجہ نے فرمایا بیٹی فاطمہ اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہونے دے پیچھے ایک کہانی ہے او خدیجۃ الکبریٰ جنہوں ملیکۃ العرب کیا جاندہ عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی پر جس دن ہوئی نا تیرے تے میرے نبی نے شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی زندگی دی ساری دولت کملی والد دے قدمہ چ رکھ دی اور دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماندے نے کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھیاں تے دوسرے طرف کملی والے بیٹھے فرما دیا میرے تے نبی تے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے ادھی رات ویلے سونا قدمہ چرا کے تے عرض کر دیا نے سب کو جی اور اے حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری آج تے عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے کہندی ہے جدو دی تیرے گھر آئی ہیں نا اگے کی کہندی ہے تو انہوں پتہ ہی ہے یہ ہڈ بیتی بھی ہے تو جگ بیتی بھی ہے پر اس عورت دا کردار ویکھ جنہیں زندگی دی پہلی رات ہی محمد دے قدمہ چ ساری دولت قربان کر چھڑی پر واہ کملی والے پھر تیری بھی امیری تو صدقے جاواں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتا پر اما خدیجہ نے اے نہیں آکھیا سونیا میں کماندیا زندگی لائی ہے تو ونڈ دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے آج گھر چ فقیری آ گئی تے بیٹی ماں دی گود چ بیٹھ کے پوچھ دی ہے اما شادی تے نہیں جانا تے ماں کون ہے جڑی کدے ملیکۃ العرب سی ہوں تے ملکہ کائنات تے ملکہ فردوس ہے نا ماں نو بیٹی پوچھ دی امی شادی تے نہیں جانا اما خدیجۃ الکبریٰ نے فرمایا بیٹی اساں نہیں جانا سیدہ نے پوچھا امی کیوں نہیں جانا فرما دیا نے بیٹی انہاں شریکاں دے گھر جاواں گیاں انہاں نے کہنا ملیکۃ العرب دی بیٹی آئی ہے خدیجہ دی بیٹی زہرا آئی ہے انہیں چنگا سوٹ بھی نہیں پہنیا
فاطمہ نے زیور بھی نہیں پہنیا بیٹی ساڈے کول چنگا سوٹ تے زیور کوئی نہیں انہاں شریکاں دیاں بیبییاں میں نے مارنے نے ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے اپنی ماں دے گلے چ باواں پا لئیاں اس ویلے بیٹی نے جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا سیدہ کہن لگی امی جان اسی دنیا دا زیور کی کرنا ہے او شادی تے چلنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا ابو کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے تے امیوں زیور تے ساڈے کول ہے نا یہ آکھو سبحان اللہ یا سچی پوچھو تے پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے میرے نبی نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے میرے نبی نے فرمایا ایمان تے حیا ایسیاں چیزیں جدو ویکھو کہ کٹھیاں نظر آن گیاں جتھے حیا ہوے گی اوتھے ایمان ہوے گا جتھے ایمان ہوے گا اوتھے حیا ہوے گی فرمایا حیا چلی جائے ایمان چلا جاندا ہے ایمان چلا جائے حیا چلی جاندی ہے تے سیدہ نے کی آکھیا امی ساڈے کول حیا دا زیور ہے نا حیا دا زیور ہے نا میں نے جب پڑھیا کرنا جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے جب کبھی غیرت انسانی کا سوال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے فاطمہ زہرا تیرے پردے کا خیال آتا ہے کتنی سونی تربیت کی تھی میرے نبی نے اپنی بیٹی دی ایک دن اماشا صدیقہ تے سیدہ زہرا دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اماشا ہن ستیلی پر ہن تے ماں اور یاد رکھیو عمر وچ بھی حضرت اماشا صدیقہ سیدہ فاطمہ الزہرا نالوں 2.5 سال چھوٹیاں سن یعنی ماں دی عمر تھوڑی ہے تے بیٹی دی عمر زیادہ ہے ماں ستیلی ہے پر یاد رکھیو عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودھری دی بیٹی ہووے تے ماں ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی محمد دی ہووے ایویں بیٹھے بیٹھے ناز آیا تے حضرت سیدہ فاطمہ الزہرا اما عائشہ نو کہن لگیاں اما جی تسی ام المومنین ہو مقام تہاڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرما لگیاں فاطمہ کیوں تے سیدہ کہن لگیاں اما جی ہے تسی ام المومنین ہو پر پھر بھی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد الرسول دی بیٹی تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں ناز آیا نا ہن اما عائشہ بھی بڑیاں فقیہاں سن آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی تو امام الانبیاء دی میں ابو بکر دی تو محمد دی بیٹی پر اے نے دنیا دیاں گلاں حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشان ہو گئیاں اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئی اپنی جگہ تے اٹھ کے آ کے سیدہ زہرا نو سینے نال لگایا متھا جم کے فرمان لگیاں زہرا اتے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعاواں کرنیاں یا اللہ مینوں آشانہ بنا دا فاطمہ دے سر دا وال بنا زہرا دے متھے دا ایک وال ہی بنا دیندا او جے دے سر دا وال بنن دی دعا اما عائشہ کرن کون اس بیٹی دا مقابلہ کرے کون دا مقابلہ کرے میری ملت دے نوجوانوں جدو بیٹی جوان ہوئی نا تے ادھر مولا علی بھی جوان ہوئے شادی سناواں تانوں دوواں دی تسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی خورے لنگر ہے کہ نہیں کہندے نے جی لنگر ہے گئے تے زندہ باد تھوڑا
تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو ہے بندہ سبحان اللہ کہیں جو گو ہو جاندہ ہے تے جدی امی نے دس کے بھیجا کہ تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ سیانے کہندے نے جدہ کھائیے او دا گائیے جدہ لنگر مدینے ہوں دا او بولے سبحان اللہ نوجوانوں سیدہ کائنات جوان ہوئیاں تے مولا علی بھی جوان ہوئینا تے حضرت ابو بکر تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مانے مولا علی نے فرمایا کہ مولا علی تسی حضور کو حضور دی بیٹی دا رشتہ کیوں نہیں پوچھ لیں دے مولا علی نے فرمایا رشتہ تے پوچھ لواں پر کی کراں ساری زندگی محمد دے ٹکڑیاں تے پلے ہاں یارہ نے حوصلہ بدایا یار ہومن تے انج دے ہون یارہ حوصلہ ودایا تے مولا علی آکے نا تے نبی پاک دی محفل چ او نکرے آکے بیٹھ گئے گوٹیاں تے سر رکھیا کدے حضور وال ویکھدے نے کدے روندے نے کدے حضور وال ویکھدے نے کدے روندے نے کدے ویکھدے کدے روندے نگاہ رحمت اٹھی میرے کریم نے فرمایا علی ذرا قریب آنا مولا علی سامنے آئے اس طرح کر کے اپنے ید اللہ والے ہتھاں چ مولا علی دا چہرہ انور لیا تے نبی کریم فرماتے نے علی کیوں رونا ہے بچہ روندا ہوئے نا تے کوئی آکھے نا چل چوپ کر تے او ہور روندا ہے کیونکہ رون والے ہوندہ کہ میں نے تسلی دین والا آگیا مولا علی جدو حضور نے فرمایا نا کیوں رونا ہے مولا علی چیخ مار کے رو پہ تو رو کے عرض کی تھی کملی والے دساں تے انہوں جنہوں پتا کوئی نہیں اللہ ملغیوب دیا محبوبہ تیرے تو کڑیاں چھپیاں میرے کریم نے فرمایا کیوں رونا ہے مولا علی نے عرض کی تھی دل دریا دریا دل دریا اس سمندر رو گئے کون دلا دیا جان میں وہ بچائی بیڑے بچائی جھیڑے بچائی بنج مہانے وہ 14 طبقے لے دے اندر رب تمبو باغن تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو میرا دل دی رمض پچھانے عرض کی تھی ماذا دینا نہ بالیا دسا تے انہوں جنہوں پتا کوئی نہیں کون ہے دیوالی نے فرمایا علی مینوں انج لگدا ہے اپنے تزارہ دے نکاح بھی چل جے ہیں مولا علی نے چیخا مار کے عرض کی تھی کملی والے آؤ اے رشتے یا ماں پوچھ دیا نے یا باپ پوچھ دے نے میری امی بھی کوئی نہیں بابا بھی کوئی نہیں کملی والے نے پھڑ کے سینے نہ لگایا فرمایا بھی رونا تو تے ہن رشتہ پوچھنے آیا تیرے تو پہلے جبریل آئے عرض کر کے گئے نے کملی والے آؤ اللہ فرماتا ہے فاطمہ تے علی دا نکاح عرشاں تے کر دیتا گیا ہے فرشاں تے بھی پڑھ دے علی تے زہرہ دا نکاح عرشاں تے پڑھ دیتا گیا فرشاں تے بھی پڑھ دے میرے آقا نے فرمایا جا علی میں تینوں اپنی بیٹی زہرہ دا رشتہ دیتا رشتہ دے کے نبی کریم نے فرمایا حق مہر بھی دینا تے ولیمہ بھی کرنا تے علی کو پیسے ہیں ایس پی کا بیٹا ادھر کر چھڑے ادھر کرو ایس پی کا رخ چینج ہو ادھر نہیں کرنا ہے سبحان اللہ بس ٹھیک ہے میرے وال توجہ کرو حضور نے فرمایا علی کو پیسے ہیں اسی بیٹی دا رشتہ کرنا ہوئے نا بہن دا رشتہ کرنا ہوئے تے اسی پہلے پوچھنے ہیں کوٹھیاں کنیاں تے کاراں کنیاں نے پرواہ مدینے دیا تاجدارہ تیری عظمت تو صدقے تے سیرت تو صدقے جمع کائنات دی سب تو اعلیٰ بی بی دا رشتہ دیتا تے رشتہ دیوان تو بعد میرے نبی نے پوچھا علی کو پیسہ ہے ولیمہ بھی کرنا ہے تے حق مہر بھی دینا ہے نبی دسیا جدو بیٹیاں تے بہناں تے رشتے کرو کوٹھیاں تے کارانا ویکھیا کرو محمد دا رنگ کنا کو چڑھیا ہے
جڑا رب رسول دا وفادار نہیں ہو تیری بیٹی دا وفادار کیویں ہو سکدا ہے؟ ویکھیا کر کملی والے دا کتنا کو وفادار ہے۔ مولا علی نے بھی عرض کی تھی یا رسول اللہ تو انہوں پتہ میری کل کائنات تین چیزیں، ایک میرے کل تلوار ہے، ایک میرے کل گھوڑا ہے تے ایک میرے کل زرہ ہے۔ عرض کی تھی یا رسول اللہ تے اے میری ضرورت دیاں چیزیں نے۔ حضور نے فرمایا گھوڑا تے تلوار مجاہد دی نشانی ہے، تیرے ورگا مجاہد کوئی نہیں، تے گھوڑا تلوار تو رکھ لے تے زیرہ بیچ دے، تو کی کرنی ہے؟ تو رب دا شیر ہے۔ ہن مولا علی مدینہ دی منڈی ویچنا زیرہ بیچن گے۔ زیرہ کی جدو مجاہد جہاد تے نکل دے، سینے تے لوہا، کنڈ تے لوہا، سر تے لوہے دا خود ٹوپی، انہوں زیرہ کیا جاندہ ہے۔ میں کتابت پڑھیا کہ مولا علی دی زیرہ دے سینے تے لوہا لگیا سی، کنڈ تے کپڑا لگیا سی۔ کسی آکھیا علی تیری زیرہ نامکمل ہے۔ فرمایا کیوں؟ آکھیا کنڈ تے لوہے دی جگہ کپڑا لگا ہے۔ فرمایا میں نو کنڈ تے لوہے دی کدے لوڑ پئی نہیں۔ حضور کیوں؟ فرمایا رب دا شیراں کدے کنڈ کیتی نہیں۔ لوڑ انہوں زیرہ دی کوئی نہیں، پر جے کسے نو دسو نہ تے میں گل کری دے ہوں، لوڑ انہوں تلوار دی بھی کوئی نہیں۔ ایک دن مولا علی تے سیدہ زہرا کٹھے گلاں پہ کر دے بیٹھ کے، حضرت بلال حبشی دی آواز حضرات ضروری اعلان سنو، نبی کریم فرماتے ہیں جہاد تے جانا ہے جلدی آؤ۔ مولا علی نے جتی مبارک پہنی تے دروازے وال دوڑ پہ، سیدہ آواز دے کے فرما دیا حضور کتنے چلے ہو؟ مڑ کے فرمایا زہرا تیرے بابا دا اعلان سماعت کیتا نہیں کہ حضور فرما رہے نے جلدی آؤ جہاد تے جانا ہے؟ فرما دیا نے حضور جہاد تے چلے ہو تلوار تے لے جاؤ۔ مڑ کے فرمان لگے تلوار ڈھونڈ دیا کدھر لیٹ نہ ہو جاواں، آپ اوتھے کسی کافر کو لکھ ہو کے اوتھے ہی ورتاواں گے۔ جب لوڑوں نو زیرہ دی کوئی نہیں تو لوڑوں نو تلوار بھی کوئی نہیں، وہ شیر خدا ہے۔ مولا علی مدینہ دی گلی چ زیرہ بیچن آئے تے حضرت عثمان غنی نال ملاقات ہو گئی۔ انہاں پوچھا جو تسی علی بازار کدھر؟ آکھیا حضور نے بیٹی دا رشتہ مینوں دے دیتا ہے، جو میری شادی ہے۔ ایک بیٹی عثمان تیرے گھر ہے تے ہن دوسری بیٹی میرے گھر تے میں زیرہ بیچن آیا۔ عثمان غنی فرمان لگے مینوں ہی بیچ دیو۔ لو بھائی 480 درہم چا سودا ہو گیا۔ مولا علی زیرہ بیچ کے تے زیرہ دے کے درہم لے کے ٹرے تے حضرت عثمان غنی آواز دے کے فرماتے نے علی اے زیرہ بھی واپس لے جا۔ مولا علی فرماتے نے خرید لے تے واپس کیوں کر دے ہو؟ عثمان غنی فرما لگے تو میرا یار نہیں، تیری جنج تے جانا ہے، برات تے جانا ہے، تو اتھے بھی تے نیوندرہ دینا ہے، تو زیرہ ہی لے جا۔ رشتے دا مشورہ ابو بکر تے عمر نے دیتا تے پیسے عثمان نے دیتے۔ انہوں کہندے نہیں حق چار یار، جڑا یار ہوئے نا او دا یار بھی یار ہوندہ ہے نا، یار دا یار بھی، جڑا نبی دے یاراں دا یار ہے وہ بولے سبحان اللہ۔ نوجوان مولا علی دی برات مدینہ طیبہ دی گلی دے اندر جا رہی، مولا علی دولہا بن گئے، سیدہ دلہن بن گئیاں۔ نوجوانوں برات مدینہ دی گلی چ جا رہی، ابو بکر براتی، عمر براتی، عثمان براتی، بلال براتی، طلحہ براتی، زبیر براتی، حضرت ابو ہریرہ براتی نہیں۔ ایک کڑی والوں بھی نے منڈے والوں بھی نے، برات بھگڑے باندھی نہیں جا رہی، نبی تے درود پڑھ دی جا رہی۔ برات میں رجا حال چ نہیں گئی، مسجد نبی دے اندر گئی۔ نوجوانوں نکاح پڑھان والا مسجد دا امام نہیں، نبیان دا امام ہے۔ پتہ لگیا جدو دولہا انج دایا بے، دلہن انج دیا بے، براتی انج دیان، نکاح خان انج دایا بے، اولادہ حسن حسین جم دیا۔ پھر اولادہ بھی حسن حسین جم دیا۔ میرے نبی نے بیٹی دا نکاح مولا علی نہ کیتا، رخصتی نہیں کیتی، 6 مہینے رخصتی نو گزر گئے۔ ایک دن حضرت میں ایمن نے آکے آکھا یا رسول اللہ فاطمہ نے انہوں فاطمہ دے گھر نہ بھیجیے۔ فرمایا جاؤ مدینہ دیا عورتاں کٹھیاں کرو تے امہات المومنین کو فاطمہ نے دلہن بناؤ۔ فاطمہ آج ہی اپنے گھر جاوے گی۔ اما عائشہ فرما دیا میں ساری زندگی مدینہ ایڈی سونی شادی نہیں ویکھی جیڑی سونی شادی محمد نے زہرا دی کی تھی۔ مولا علی دوبارہ دولہا بن کے آئے گئے، سیدہ دلہن بن گئیاں۔ نبی پاک نے پیغام ملیا بیٹی دلہن بن گئی، آ جاؤ۔ میرے آقا جدو حجرے چاہے نہ تے ویکھیا تے سیدہ فاطمہ وہ نکرے بہ کے رو رہی ہیں۔ بابا حجرے چاہے تے میرے نبی دے سینے اٹھ کے بیٹی لگ گئی۔ دلہن بن کے بیٹی اس درد نہ روئی کہ میرے نبی کریم نے متھا چم کے فرما فاطمہ کیوں رونی ہے، جہیز تھوڑا ہے؟ عرض کر دیا بابا میں دنیا دا مال کی کرنا، میں تے بطول ہوں۔ فرمایا رونی کیوں، میں تیرا ویر کوئی نہیں؟ کہ نہیں بابا میں بینا واسطے بھی نہیں رون دی۔ فرمایا زہرا کیوں روئی ہے بیٹی، کیوں رونی ہے؟
سیدہ رو کے کہنے لگیاں بابا مینوں امی دی یاد آئی ہے اج مینوں ماں خدیجہ دی یاد آئی ہے جدو بیٹیاں دلہن بندیاں نے ماما بڑے چاواں نال ودیا کردیاں نے اج کدے میری ماں خدیجہ زندہ ہوندی مینوں بڑے چاواں دے نال ودیا کردی نبی کریم نو بھی خدیجہ دیاں وفاواں یاد آ گئیاں کملی والے اما خدیجہ دی یاد وچ رونے لگے پے میاں صاحب فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی ماما باجے محمد برشاؤ کون کرے رکھوالی اے ماما باجے محمد بچاؤ کون کرے رکھوالی نبی کریم نے بیٹی نو سینے دے نال لگایا فرمایا بیٹی رونا آجا تینوں علی دے بیڑے چھڑ کے آواں اج میں تینوں ماما والا پیار بھی دیواں گا اج میں تینوں پیواں والا پیار بھی دیواں گا نوجوانوں کملی والے بیٹی نو سینے لگا مولا علی دے گھر چھوڑ کے آ گئے عشاء دی نماز پڑھ کے دوبارہ بیٹی نو ملن گئے دلہا تے دلہن نو سامنے بٹھا لیا پانی دا پیالہ منگوا کے دم کر کے میرے نبی نے دعا دے سینے تے چھٹے مارے نالے فرمایا دوئے پانی پی لو دلہا تے دلہن نے پانی پی لیا نبی کریم نے ہاتھ چکے عرض کی دیا اللہ جی میں دی آس ہونے جی جوڑی ہے اگوں بھی سونی جی جوڑی عطا کر دے مولا علی دا بیڑا بس پیا اگلی گل 3 دن گزرے شادی میں مولا علی بارو گھر آئے تے کہ سیدہ زہرا دا چہرہ پریشان کمزوری دے اثار فرما فاطمہ کیوں پریشان ہو عرض کی تھی حضور کچھ بھی نہیں فرمایا میں تو انہوں حکم دینا دسو کی گل سنو سیدہ کائنات فرمان لگیاں مولا علی جے کدے حکم نہ کر دے تے کدے نہ بول دی پر آج 3 دن گزرے نے شادی نو 3 دن گزرے تو آڑے گھر آئیاں تے 3 دن گزر کے میں کھادا کچھ نہیں ہن ذرا اپنے گھراں دا بھی معائنہ کریے 3 دن گزرے شادی نو تے 3 دن ہی گزرے کھادا کچھ نہیں فرمایا فاطمہ کیوں اکھے حضور گھر چ کھان دی چیز کوئی نہیں مولا علی فرما لگے فاطمہ تو سا مینوں دس دیا میں تواڈے کھاون دا کوئی انتظام کردا اس ویلے سیدہ کائنات نے جڑا جملہ بولے نا تو ذرا غور طلب نے فرما لگی مولا علی میں ونڈن والے باپ دی بیٹی ہوں مینوں منگنا نہیں آوندا تے دوسری وجہ ہے کہ جدو دلہن بن کے گھروں نکلی سن تے بابا سینے لا کے جدو مدینے دی گلی چ تواڈے گھر چھوڑن آ رہے سن نا تے رستے چ بابا نے فرمایا سی فاطمہ میرے علی نو پریشان نہ کرے اسی بیٹی ٹوری ہے تے بیٹی نو ٹورن لگیا سی کہنے دماد نو کہنے میری بیٹی دا خیال رکھی پر محمد دی سیرت کی ہے بیٹی نو ٹور دیا فرمایا بیٹی میرے علی دا خیال رکھی میرے علی دا خیال رکھی میری ملت نوجوانوں میرے نبی ملن آئے تے ویکھیا مولا علی تے سیدہ زہرا دوویں مسکرا رہے آ کے درمیان چ بیٹھ کے نا تے حضور نے فرمایا اپنی خوشی چ مینوں بھی شامل کرو مولا علی سیدہ وال ویکھ کے فرمان لگے فاطمہ تیرے بابا نو گل دس دے انہوں رب دی پوری کائنات علی نہ پیارا کوئی نہیں پھر بیٹی نو اے دل نہ لا کے نا تے ادھر ویکھ کے فرمایا علی جڑا فاطمہ دا بابا محمد ہے نا انہوں رب دی پوری کائنات وچوں اپنی دھی نال پیارا کوئی نہیں ادھر سینے لا کے فرمایا رب دا نبی محمد ادھر سینے لا کے آیا جڑا زہرا دا بابا محمد انہوں رب دی پوری کائنات فاطمہ نال پیارا ہی کوئی نہیں مولا علی دا گھر مدینے تو تھوڑا دور سی ایک دن سیدہ روندیاں آ گئی ہیں تے عرض کی تھی بابا میں تواڈے باج ایک گھڑی نہیں گزار دی تے مینوں ایڈی دور بھیج دیتا جے تواڈے باج دل نہیں لگدا حضور نے فرمایا بیٹی بیٹیاں اپنے گھر ہی سونیاں لگدیاں نے دل تے میرا بھی نہیں لگدا پر رواج نا بیٹیاں اپنے گھر جاندیاں نے عرض کی تھی یا رسول اللہ میرا دل نہیں لگدا فرمایا بیٹی کی چاندی ہو عرض کی تھی یا رسول اللہ آ جڑے تواڈے گوانڈی صحابی نے نا انصاری انہاں نوں کہو میرے گھر نال وٹاندرا مار لو یہ اوتھے چلے جان میں ایتھے آ جاواں
فرمایا بیٹی نے میرے پیچھے بڑیاں سخاوتاں کیتیاں، او دے بال بچے چھوٹے نے، میں انہوں بے گھر کیویں کر دیواں؟ بیٹی چلی گئی۔ اس صحابی نو پتہ لگا، اس شام نو حضور کو لاگے عرض کیتی یا رسول اللہ سنیا تسی تے تہاڈی بیٹی یہ چاہندے نے کہ سیدہ اس ویڑے آ جان، اس گھر آ جان۔ حضور نے فرمایا جی۔ عرض کیتی پھر بیٹی نو پیغام بھیجو ہن ہی آ جان۔ میرے کریم نے فرمایا رات ہون والی ہے، تو کتے جاویں گے بچیاں نو لے کے؟ صحابی نے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والیا تو تے تیری بیٹی راضی رہے، میں کدھر ککھاں دی کلی پا کے گزارے کر لواں گا۔ ہن بیٹی گوانڈ آ گئی۔ اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا دے حجرے چ اکو دیوار سی، میرے آقا صدیقہ تے سیدہ زہرا دے حجرے چ اکو دیوار سی، میرے آقا تو دیوار بھی برداشت نہ ہوئی۔ اس طرح کر کے میرے آقا نے دے وچ کھڑکی کھول لئی۔ سارا دن باپ نے بیٹی نو ٹردا پھردا ویکھدیا رہنا، پر تسلی پھر بھی نہیں ہو رہی۔ حضور 5 وقت دی نماز پڑھ کے تے مسجد چوں پہلے بیٹی دے گھر جاندے نے، متھا چم کے بیٹی دا پھر اپنے گھر آندے نے، تسلی پھر بھی نہیں ہو رہی۔ حضرت شیخ عبدالحق محدث دہلی فرماتے نے گرمیاں دی دوپہر دا ویلا، کوئی گل نہیں آرام نہ بیٹھو، گرمیاں دی دوپہر دا ویلا، رسول کریم دا دل کرے بیٹی نو مل کے آواں۔ نبی کریم اپنے حجرے چ نکلے تے بیٹی دے حجرے چائے تے بیٹی تندور چ روٹیاں پی لگاوے، بیٹی دے متھے تے پسینے دے قطرات نے، سرکار دی شفقت پدری تو برداشت نہ ہویا۔ اب بیٹی کالج تو آوے، یونیورسٹی تو سکول تو آ کے تے آپ گرمیاں دی دوپہر ویلے روٹی پکاوے نا، تے ماں پتہ کی کہندی بیٹی تو ہٹ تو پیچھے ہو جا، تو تھکی آئی تینوں میں روٹیاں پکا دے ماں، ایتھے ماں کوئی نہیں۔ پر حضور نے دیکھا بیٹی دے متھے تے پسینہ، بیٹی روٹی پکا رہی، فرمایا بیٹی تو پیچھے ہو، تو پیڑے بنا کے دے ماں، تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے ماں۔ پھر فطرت دی نگاہ نے عجیب منظر ویکھیا، بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پہ لاوے۔ رسول کریم چند روٹیاں لگا کے اپنے حجرے چ آگے تے بیٹی پردہ کر کے آگے۔ میرے آقا نے بیٹی نو ویکھیا، اٹھ کے کھڑے ہو گئے۔ اج کوئی بیٹی آوے تے باپ کھڑا ہوئے تے بڑی بات نہیں، پر جد لوگ بیٹیاں دفن پہ کر دے سن، محمد دی دھی آندی کملی والا اٹھ کے کھڑا ہو جاتا سی۔ میرے نبی نے متھا چومیا، بیٹی نے ہاتھ چومیا، فرمایا بیٹی میں تے ہون مل کے آ رہا تے کیوں پریشان ہو، کیوں آئیاں؟ عرض کیتی بابا میں اس تو پریشان ہاں، جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے، پر جڑیاں تسی لگا کے آئے ہو پک دیاں نہیں پئیاں۔ متھا چوم کے فرمایا بیٹی فاطمہ تے دنیا دی آگے کدے دوزخ دی آگ بھی آ جائے تے روٹیاں پکنیاں کوئی نہیں، ہاتھ محمد دے لگ گئے نے۔ او شاہکوٹ دے محلے والے مینوں سچی دسیو، او جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جائے اونوں اگ نہیں پکاندی، تے جدے سینے چ کملی والا وسدا ہوئے اونوں دوزخ دی اگ کیویں ساڑ سکدی ہے؟ اسی خوشبختاں سینہ حضور دا مدینہ بنائی بیٹھے ہیں۔ گرامی قدر حضرات، یہ میں اس بیٹی دی شانہ بیان کرتا رہا، میری تواڈی زندگی ختم ہو جائے۔ سیدہ زہرا پاک دی سیرت دا ایک رنگ پیش کراں، اجازت ہوئے تے کراں؟ جدو نبی کریم نے دنیا تو پردہ کیتا نا، صحابہ دے دل دی دنیا ہی اجڑ گئی۔ میں کتاب اچ پڑھیا جڑے صحابہ کھڑے سن بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن انہاں تو اٹھیا ہی نہ جاوے۔ میں کتاب اچ پڑھیا نبی پاک جس دن پردہ کیتا، مدینے تے لوگ انج روئے سن کہ انج لگدا سی کہ آسمان پھٹ کے زمین تے گر جائے گا، مکاناں دی چھتاں اڑ جان گیاں۔ نبی کریم دے وصال دے پاک تو بعد صحابہ دی دنیا انج اجڑ گئی کہ ایک صحابی کھیتاں نو پانی دے رہے سن، حضرت عبداللہ بن زید انہاں دا نام ہے، جوان پتر جا کے کہنے لگا ابو جی نبی پاک دنیا تو پردہ کر گئے جی۔ صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھیا، آسمان وال ویکھ کے کہنے لگے یا اللہ جے تیرا ماہی ٹر گیا تے نہ اکھیاں دا میں کی کرنا ہے، ان اکھیاں دا نور واپس لے لے، تیرے ماہی دے بعد کسی ہور نو نہ ویکھاں کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے۔ اسے ویلے اکھاں نبی نہ ہو گئیاں۔ میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں، جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں، کی کرنی او اکھاں جنہاں نو ماہی نظری نہ آوے۔ نوجوانوں صحابہ دی حالت ہوگی کہ حضرت بلال حبشی مدینہ دی گلیاں چ روندے نے، نکے نکے بچے نو پوچھدے نے بچے ہو کدھرے کملی والے نو آوندا جاندا ویکھیا جے؟ بچے حضور دا نام سن کے روندے نے تے بلال رو کے فرماندے نے جے کس نو حضور نظری آئے تے مینوں بھی وکھایا جے۔ حضرت صدیق اکبر دی حالت ہو گئی، سارا دن مدینے دے باہر کھلو کے روندے نے،
شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے حضور دن کتھے گزاریا تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا اور ایک کسے راہ جو میرا ماہی واپس آ جاوے جڑی اونٹنی تے میرے نبی سفر فرماندے سن او اونٹنی 3 دن نبی پاک دی قبر کول بیٹھ کے روندی رہی سرکار نظری نہ آئے تو نے مدینے دے کنویں وچ چھلانگ مار کے جان قربان کر دیتی جڑا گدا یافور جدا نام میرے نبی نے رکھیا جدے تے حضور سواری فرماندے سن اور نبی پاک دی قبر دے کول بیٹھا ہے کدے مدینے دی گلیاں چ پھردا حضور نو ڈھونڈ دے سرکار نظری نہ آئے تو نے مدینے دیاں دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی شاہ کوٹ والے ہو کہ نبی دی جدائی چ جانوراں تے غلاماں دا حال ہویا مینوں دسو نبی دی دھی دا کی حال ہویا او دیکھا سیدہ کیویں روئیاں ہون گیا یاد رکھو نبی پاک تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے زندہ رہیاں اور اے بھی یاد رکھو حضرت سیدہ زہرا پاک دنیا تو کو وڈیری ہو کے نہیں گئیاں آپ نے جس دن دنیا تو پردہ کیتا اس دن آپ دی عمر 24.5 سال سی امام حسن حسین سیدہ زینب تے کلثوم اجے چھوٹے چھوٹے بچے سن 24.5 سال دی زندگی چ سیدہ فاطمہ دنیا تو ٹر گئیاں تے آپ دے جامت دی ہور کوئی وجہ نہیں ایک کوئی وجہ کہ بابا دا بھی چھوڑا ہی برداشت نہیں ہویا 6 مہینے زندہ رہیاں دنے بھی روندیاں تے رات بھی روندیاں نے ادھی رات ویلے آ کے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہندیاں بابا جے تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میں زہرا کیویں جیواں گی 6 مہینے زندہ رہیاں طبیعت خراب طبیعت ناساز مدینے دی عورتاں کہدیاں نے سیدہ یا صبح رویا کرو یا رات رویا کرو تواڈے رومن کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کریا کرو تے فرمادیاں آرام کتھوں لے کے آواں جنہاں نوں ویکھ کے آرام ملدا سی او محبوب ہی ٹر گئے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے کہ دلدار دلاں دے پتنوں چکے محرواں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی یاراں 6 مہینے گزر کے رمضان شریف دے دیہاڑے آ گئے مولا علی فرماتے نے میں پروں گھر آیا ہوں اج 6 مہینے بعد ویکھے آؤں سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل پیاں آپ کر دیاں نے کھانا بنا کے بچیاں نے آپ کھلا رہی ہوں مولا علی فرمان لگے زہرا اج میں پڑھا رضی ہاں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے مولا علی نو لے کے کمرے چ آ گئی ہوں عرض کر دیاں ذرا بچیاں نو نانے دے روضے تے بھیجے آجے میں 2 ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روضے تے ماں دی دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باہر چلے گئے سیدہ دی طبیعت ناساز ہو گئی مولا علی دی گودی چ سر اقدس رکھے آؤ رو کے کہنے لگیاں مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگے گئی میرے پاپا میرے خواب دے اندر آئے میں پاپا نو جپا مارے آؤ عرض کی تھی پاپا دیاں نہ لے جے نہیں خریدا دنے بھی رونی ہوں رات بھی رونی ہوں بابا دل نہیں لگدا یا میرے کلی آ جاؤ یا زہرا نو نال لے جاؤ نبی کریم نے سینے دے نال لگا لیا فرمایا بیٹی رونا کہ دل تیرا نہیں لگدا دل میرا بھی نہیں لگدا بیٹی تیاری کر لے سارے نبیاں نو لے کے تیری روح نو لینے آیا اج جنت روزہ کٹھے افطار کران گے سیدہ فرما دیا مولا علی اج میرے پاپا میرے خواب وچ آئے نے میں پاپا نال ٹر چلی مولا علی چیخا مار کے رون لگے پے فرمایا زہرا اجے تے نبی دا بھی چھوڑا نہیں بولے آؤ اپنے جان دیاں گلاں نہ کر نکے نکے بچے نے ہاتھ جوڑ کے فرما دیا مولا علی کی کراں پاپا بغیر دل نہیں لگدا ویلا تھوڑا رہ گئے میرے پاپا لین آ گئے نے
میرے بعد میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے مولا علی نے رو کے فرمایا زہرا بولو سیدہ زہرا نے ہاتھ جوڑ لیں فرما دیا مولا علی زندگی کٹھیاں گزاری ہیں علی تو آڈے بچیاں دی ماں کدے خدمت کوتا ہی آئی ہوئے اپنی زہرا نو معاف کرے آجے کدے آواز دیتی ہوئے میں سنی نہ ہوئے مینوں معافی دے دے آجے نبی دی شہزادی نے عرض کی تھی مولا علی بیوی سمجھ کے معافی نہ دے آجے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دے آجے مینوں محمد دی سمجھ کے معافی دے دے آجے مولا علی نے فرمایا زہرا اج دیاں گلاں نہ کر میں بڑا راضی آؤ سیدہ نے دوبارہ ہاتھ جوڑ لے عرض کر دیا دوسری وصیت ہے میرا جنازہ رات نو لے کے جایا جے مینوں کدے کسے نے نہیں ویکھے آؤ میرا جنازہ ویکھ کے کوئی آکھے نا محمد دی دا جنازہ پیا جاندا تیسری وصیت وے لایا آؤ لوگوں کلیجا پھٹ جاندے نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی جنہ دیاں ماما بچپن جی چھڑ جاندیاں نے اولادا نکنا چھبے کے روندیاں نے دیاں دیواراں نہ لگ کے روندیاں نے علی ٹر چلی آؤ میرا حسن روے ناؤ میرا حسین روے ناؤ میری زینب نال پیار کرے آجیں میری کلثوم دا خیال رکھے آجیں میں جان دیوار بیڑا صاف کر چلی آؤ کل تسا میرے کفن دا بنچ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچانوں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جان دیواری کھانا کھلا چلی آؤ بیڑا صاف کر چلی آؤ کربلا دی دھوڑے ندیاں زلفاں چ پینی ہیں میں جان دیوار ندیاں زلفاں سوار چلی آؤ مولا علی فرمان لگے زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے چوتھی وصیت ویلا آؤ نبی زادی نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی زندگی کٹھیاں گزاری ہے علی تو آنے بچوں دی ماں جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے میں زہرا دی قبر پہ آندے جاندے رہے آج مولا علی نے رو کے فرمایا زہرا تو نبی دی بیٹی سے کدے خدمت کوتا ہی ہوئی ہمیں اپنے علی دیاں شکتا نبی نو ناؤ لگاویں میرے آقا نو میرا سلام کہہ دیویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے ہیں امام حسن حسین روندے آگئے کہنے لگی اماں جے جائینا مولا علی نے فرمایا کیوں روندے ہو عرض کی تھی بابا نانے دے رو دیتے جا رہے ساں دو سنیاں شکلہ نظری آیا انہاں کہا جلدی جاؤ جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائیں اساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم دے اسماعیل آؤ اسی سارے نبی تو آڈی ماں دی رون لین آئے آؤ نوجوانوں دعا پترہ نے ماں دے قدمہ دے اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی میاں صاحب فرما دینے اے ماما بالے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چپے کر جاؤں دے رسول اللہ دی شہزادی نے جڑی آخری ویلے دعا کی تھی وہ دعا ایسی کہ یا اللہ یہ فاطمہ دے راتاں دے جگراتے قبول نے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے لجپال رسول دی لجپال بیٹی ماں دی قدر ویکھنی ہوگی نا جدو شاکوٹ چ عید دا دہاڑا ہوئے گا نا اس دن ویکھو کہ سارا زمانہ نوے کپڑے پا کے عید منادا ہوئے گا پر جنہ دیاں ماما ٹوٹ گئی ہیں نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے لوگاں گلیاں عید بنا دیا ہونا ہے
تے قبرستان چ کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوے گا. وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے. انہاں کولوں ماں دی قدر پوچھو, انہاں کولوں باپ دی قدر پوچھو. نوجوانوں, سید کائنات نے ساری زندگی ہر رات ایک سجدے چ گزار دیتی. عورتاں کہندیاں سن ایڈیاں لمبیاں سردیاں دیاں راتاں ایک سجدے چ کیویں گزاردیاں تے فرماندیاں سن راتاں لمبیاں کدوں نے اجے تے ایک واری سبحان ربی الاعلی کہنی تے رات مک جاندی ہے. فرماندی ہے میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایکو سجدے چ گزار جاواں. آس یو سبق جڑا رسول اللہ دی بیٹی نے بیٹیاں نو دتا. اج بیٹیاں ٹک ٹاک تے ہیروئن نو ویکھ کے تے ماڈلز نو ویکھ کے کہندیاں امی میں سوٹ انج دا سلوانا ہے جویں دا او فلاں ماڈل نے سلوایا ہے, میں جُتی اونج دی لینی ہے جویں فلاں عورت نے لئی ہے. اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے کپڑے تے جُتی کیویں دی پائی ہے, تو کدے اے بھی ویکھیا محمد دی تھی دی رات کیویں گزردی رہی ہے, تو کدے زندگی دی ایک رات اونج دی گزار کے ویکھ جویں رسول اللہ دی بیٹی نے زندگی دی ہر رات سجدے چ گزاری ہے. پھر ویکھ تیرے ویڑے چ رونقاں کیسی آوندیاں کہ کرنوں کدے انگور نہیں لگدے. جے تسی چاہندے ہو کہ آئندہ نسلاں وچ ولی تے حافظ تے عالم پیدا ہون, پھر انج کرو اج بیٹیاں دے سراں دے اوتے پردے دے دیو, بیٹیاں نو باحیا بناؤ, بیٹیاں نو ٹک ٹاکر نہ بنا دیو, بیٹیاں نو رسول عربی تے سید زہرا پاک دیاں غلاماں بناؤ. ویکھے پھر تیری اولاد وچ تیری نسل وچ حافظ قرآن تے تیری نسل وچ عالم دین تے ولی پیدا ہون گے. میں اج دی انتظامیہ نو اج دے اس پروگرام دے انعقاد تے ہدیہ تبریک اور مبارک پیش کرنا. باقی جڑے نیا فرمائش ہے پھر اگلی باری کر لیں گے یار. بھائی 2 منٹ بس بیٹھ جو کہندے نے حضرت آئیہ قلبی والا واقعہ ضرور سنا دیا جے. تے میں تے سچی بات ہے ہن تقریر مکمل کر چکے, چلو میں 2-4 منٹ سنا دیواں جی. سبحان اللہ کھو سارے بھائی, نہیں جے سارے دی مرضی ہے تے پھر میں سنا دینا بھائی. بیٹھ جو سارے احباب بیٹھ جو بیٹا. نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جو نوجوان ملا جدا نام دہیا قلبی, اتنا سونا کہ اپنے چہرے تے نقاب رکھ دے. علامہ بدر الدین عینی بخاری شریف دی شرح فرماندے نے چہرے تے نقاب رکھ دے. علامہ عبدالحق محدث دہلی نے فرمایا کہ او دے قبیلے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے او دا رستہ اڑیک دیاں کہ کد گزرے تے ویکھ لئیے. او شاہ کوٹ والیو کنا کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. رات نو نبی کریم نے سجدے تے دعا کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی. عرض کی تھی مولا ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن لی بنائی, انہوں میری غلامی دے دے میں انہوں جنت دا وارث بنا دے ماں. صبح دائیہ قلبی روندے ہی آگے آکے عرض کی تھی سید عالم مدینہ دے قریب میرا گاؤں ہے, 700 افراد دے قبیلے دا سرداراں منوں پیغام سناؤ جڑا اللہ نے دے کے بھیجیا, میں مسلمان ہو گیا سمجھو 700 بندہ مسلمان ہو جائے گا. نبی کریم نے اللہ دی وحدانیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا. دہیا نے رو کے عرض کی تھی کلمہ تے پڑھ لمحہ پر گناہ کر کے آیا. میرے نبی دی اکھاں چ چھم چھم اتھرو آ گئے. یقین کرو اے چند دن پہلے کہ بچی میرے کول بچی نو دم کرانا آئی تے رو پئی. میں کہ بیٹی کیوں روئی؟ کہنے لگی آسی صاحب اے میرے گھر بیٹی پیدا ہوئی تے میرے شوہر نے مینوں طلاق دے دیتی ہے. کہ بیٹی کیوں ہوئی؟ اج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں یگے بعد دیکھے ہومن نا تے محلے دار بھی آ کے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. او بیٹی دے اون تے افسوس کرن والے آ تو تے اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دینا آئے سن. قرآن مجید چ اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں. رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قتل ہونے والی بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے رب دے سامنے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کل کوئی جواب نہیں ہوئے گا. عرض کی تھی میں 70 بچیاں دفن کیتیاں. نبی پاک روئے تے رسول کریم علیہ السلام دی بارگاہ جبریل آ کے عرض کی تھی روبو نہ تے اللہ فرماندے نو کہہ دیو پچھلے گناہاں دی معافی تے آئندہ نہ کری. معافی مل گئی دایا پھر رو دے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی تھی حبیب داور اج بھی گناہ یاد ہے تیرے رب نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا. عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی, میں ہندوستان کئی سال تجارت لے جا رہا. بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دی. یا رسول اللہ میں کئی سال دے بعد گھر آیا
آ کے دروازہ کھڑکایا تو ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا. میں بچی نو پوچھا تو کون ہے؟ وہ میں نو پوچھ دی تو کون ہے تو میں انہوں پوچھنا تو کون ہے. تیاں والے ہو انہاں تیاں نو پیواں تے بڑے مانو دے جے. اے تسی محفل تے آئے ہو نا، اے ہن گھر جاؤ گے تو ویکھو بیٹیاں جاگ دی ہون گیا. میں ہمیشہ دسنا، میں روز جدو پروگرام واسطے نکلا میری بیٹی پوچھ دی بابا کتنے چلے ہو؟ میں دسا تے کہندی بابا کدوں آؤ گے؟ بیٹیاں پوچھ دیاں کدوں آؤ گے؟ کیونکہ تیاں اس ویلے تک نیندہ نہیں ہوتی ہے جب تک باپ گھر رہا ہے. اج بھی تسا غور کیتا ہوئے کدے بھائی بڑا چھوٹی بہن نو چھڑک مارے نا تے باپ تڑپ کے کہندا نہ جھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی دا پیو اجے جوندا ہے. اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے. باپ دی قدر پوچھنی تے جا کسے یتیم بچی کو پوچھ. میری ملت دے نوجوانوں، رسول کریم علیہ الصلوۃ والسلام زارو کتاب رو رہے. عرض کی سونے میں بچی نو پوچھا تو کون ہے؟ تے بچی اپنا نام نہیں دسیا. کہنے لگی آن والے میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی، میں سے گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی سونے میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہاں. عرض کی دی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ. تے رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں باجاں مار دی رہی ہوں. عرض کیتی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نو پوچھے کون ہے. او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے. انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نہ لگا لواؤ. پھر خیال آیا لوگاں اکھنے ساڑیاں دفن کرتا رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آماؤ. کوئی میں نو بیٹی دا باپ بنایا تھے. عرض کی تھی سونیا دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا ماری نا ایدی ماں مر جائے گی، بڑے چاوان پال دی رہی ہوں. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ، اپنی بیٹی نو لے کے جنگل وال جا رہے آؤ. او بیٹی رات میرا منہ چم دی ہے، میں نو پیار کر دی ہے. نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں. عرض کی تھی کملی والے میں بول دئی نہیں. کہنے لگی بابا آگے آجا نان کے چلنے آؤ. بابا آجا بازار کھلونے لے دے، آجا نمیں جڑے لے دے. عرض کی تھی سونے ان میرے آمد چاہ چڑے نے. میں بچی نل بول دئی نہیں. کملی والے جنگل آیا آؤ، بچی نو دپے بٹھا کے دی قبر کھود رہے آؤ. او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے، میں نو پانی پلا دی ہے. نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ، بڑے سالاں دا تھکے آیا ہے، آجا گھر چلنے آؤ. عرض کی تھی سونے میں بول دئی نہیں. کملی والی قبر تیار رہی، بچی قریب آئی، میں نو قبر دھکا مارے آؤ. بچی دیاں چیخاں نکل گئی آؤ. میں مٹی پاندا رہا آئے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے. کہنے لگی بابا مری نا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں. بابا مری نا میں تے تیریاں اڈیکاں کردی رہی ہوں. بابا مری نا کہ میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواں گی. بابا مری نا میں کھلونے بھی نہیں آواں. بابا مری نا میں جوڑے بھی نہیں آواں. بابا مری نا ان کے بھی نہیں جاندی. عرض کی تھی کملی والے آؤ. بابا بابا کہندی رہی. میں
مینوں ترس نہ آیا میں مٹی پاندا رہیا کملی والیا میری راتاں دی نیند مک گئی میرے دناں دا آرام ختم ہو گیا اج بھی رات نوں لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں باداں ہوندیاں نے عرض کیتی سونیا بچی نے ہاتھ جوڑ لے کہن لگی بابا یہ بھی نہیں کہندی ماری نا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کیتی کملی والے طرف نہ آیا آخری ویلے بچی نے آسمان بل ویکھیا کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نوں پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی آنا والی آؤ تیرا جلدی ہی آ جا دیاں مر چلیاں نی عرض کی تھی سونے بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک درے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے ہیں کسی نے آکھیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اٹھی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی حضور نے فرمایا ایک باری پھر سناؤ سن کے فرمایا جن رب دو بیٹیاں دے وے تین بیٹیاں دے وے یا دو بہنہ دے وے فرمایا میری سنت سمجھ کے بیٹی نو پال کے جوان کر کے دی شادی کرے جنت اتنا میرے قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہون دی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گے کاسے خالی اللہ تعالیٰ میری حاضر فرمائے اللہ تعالیٰ